کرن دا اسا حکم عطا کیتا، زکات بھی قائم کرن دا اسا حکم عطا کیتا، وَأَوْحَيْنَا إِلَيْهِمْ فِعْلَ الْخَيْرَاتِ اسا حکم دیتا ابراہیم اچھے عمل کرنا تہاڈا کام ہے، جڑا تہاڈے نقش قدم تے چلے گا میں بھی راضی ہو جاواں گا اور جنت دے اندر اعلی مقام عطا کر دے گا۔ اے نہیں کہ اللہ دے ایک نبی نو حکم ملیا ہوئے یا کہ دو نبیاں نو حکم ملیا ہوئے، میں قرآن دیا چند چیزاں آیات تلاوت کر رہا ہوا۔ آؤ حضرت اسماعیل دا ذکر کریے، حضرت ابراہیم دا بیٹا جنہاں دے گلے تے چھری چلائی گئی لیکن حکم خدا بندی نال او جنت دا منڈا آ گیا، او اللہ دے نبی بنے نے۔ میرے کریم آقا دے دادا جان حضرت اسماعیل ذبیح اللہ آپ نو بھی اللہ نے زکات دے احکام لاگو کیتے، آپ دے اوتے بھی زکات لاگو کیتی۔ اللہ رب العالمین قرآن جو ذکر کرتا ہے حضرت اسماعیل نے اپنی آل اولاد نو اکٹھا کر کے انہاں دے سامنے اللہ دے احکامات دا انہاں دے سامنے بیان کیتا۔ اللہ قرآن دے وچ بیان فرماتا ہے اسماعیل کہندے نے وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّكَ مردیا۔ حضرت اسماعیل نے اپنی آل اولاد اکٹھی کر کے انہوں نے سامنے آکیا میں تمہیں حکم دینا نماز بھی نہ چھٹیا جے نالے زکات بھی نہ چھٹیا جے، جدو رب دے بارگاہ دے اندر اے دو عمل لے کے جاؤ گے پھر تہاڈا رب تہاڈے تے راضی ہو جائے گا۔ آؤ حضرت جناب من حضرت عیسیٰ روح اللہ دا ذکر کرتا جاواں۔ حضرت عیسیٰ روح اللہ دے اوپر بھی رب نے زکات دے احکام لاگو کیتے۔ حضرت عیسیٰ روح اللہ نے آپ نے اپنی قوم نو اکٹھا کیتا اور اپنی قوم نو اکٹھا کرن دے بعد حضرت عیسیٰ علیہ السلام آپ فرماندے نے کائنات والیو اللہ نے مینوں حکم دیتا وے، اللہ نے مینوں حکم عطا کیتا ہے۔ اللہ فرماندا ہے او عیسیٰ اپنے امتیاں نو بیان کر دے ما دمت حیا واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ اللہ نے مینوں وصیت کی دی ہے میں نماز بھی قائم کرنی ہے نالے اللہ دے راہ دے اندر زکات بھی دینی ہے۔ اللہ دی عزت دی قسم ہے اللہ دے جتنے بھی انبیاء کرام نے اللہ نے انہاں دے وچوں جڑے صاحب کتاب سن جڑے اللہ دے او برگزیدہ پیغمبر سن جڑے صاحب صحیفہ سن یا صاحب کتاب سن اللہ نے انہاں نوں یہ احکامات اسی طرح عطا کیتے جنہیں سانو حکم دیتا ہے۔ جدوں امت مصطفیٰ دی واری آئی، جدوں میرے آقا کریم دی امت دی واری آئی، سورہ بقرہ دی ابتدائی آیت اللہ فرماندا ہے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ اللہ فرماندا ہے ایمان والیاں دی اے نشانی ہے، ایمان والے ایمان بالغیب رکھ دے نے نالے نماز قائم کر دے نے نالے ومما رزقناہم ینفقون۔ اللہ دے دتے ہوئے رزق دے وچوں اللہ دے راہ دے اندر خرچ کر دے نے۔ دوسرے مقام دے اللہ دا قرآن کہندا ہے واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، فرمایا نماز بھی قائم کریا جے زکات بھی ادا کریا جے وَرْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ نالے جماعت نال نماز بھی پڑھیا جے نالے رکوع کریا جے رکوع کرن والیاں دے نال رکوع کریا جے رکوع کرن والیاں دے نال۔ اللہ نے اپنے پیارے محبوب نو پہلے قرآن دے اندر پہلے نبیاں کا ذکر کیتا، فرمایا اسا موسیٰ دے بھی زکات دے حکام لاگو کیتے میں نماز دے حکام لاگو کیتے، اسا عیسیٰ دے اوتے نماز دے بھی حکام لاگو کیتے زکات دے بھی حکام لاگو کیتے، اسا ابراہیم خلیل اللہ تے بھی نماز بھی فرض کیتی زکات
زکات دے بھی احکام لاگو کیتے اسا اسماعیل ذبیح اللہ دے اوتے نماز دے بھی احکام لاگو کیتے بلے زکات دے بھی احکام لاگو کیتے اے امت مصطفیٰ میرے محبوب دے جان والیو میرے محبوب دا کلمہ پڑھنے والیو اگر رب نو راضی کرنا چاہتے ہو جس طرح نماز روزہ کلمہ طیبہ اسی طرح زکات بھی اسلام کے ارکان دے وچوں ایک اہم رکن ہے اس کا فائدہ کی ہوئے گا فرمایا امیر لوگ اپنے مال دی جب زکات ادا کرن گے انہوں مال دی محبت دل چوں نکل جائے گی دل چوں مال دی محبت پیدا نہیں ہوئے گی اللہ دے راج خرچ کرن گے تے جدوں غریباں نوں دین گے امیر پیسہ خرچ کرے گا غریب دعا دے گا اللہ کہندا ہے اس غریب دی دعا دی برکت دے نال اساں او دے رزق دی برکت دیواں گے نالے او دی عزت دی برکت عطا فرما دے میرے آقا فرمایا سخی جو قریب من اللہ سخی اللہ دے قریب ہوندا ہے سخی اللہ دے بولو السخی جو قریب من اللہ سخی اللہ دے قریب ہوندا ہے وبعید من النار جہنم تو دور ہوندا ہے السخی جو قریب من الناس سخی لوکاں دے بھی دلاں دے قریب ہوندا ہے رب دے بھی قریب ہوندا ہے تے جہنم تو دور ہوندا ہے میرے آقا فرمایا جڑا رب دی قربت لینا چاہندا ہے اللہ دے راہ دے اندر خرچ کرنا شروع کر دے اللہ نو اپنے قریب بھی فرما لیندا ہے نالے او دی عزت دے اندر اضافہ بھی فرما دیندا ہے یہ اللہ تبارک و تعالی نے نظام زکات اس واسطے بنایا تاکہ غریباں نو اپنی قسمت دے اوتے جدوں غریب ہون تے پریشان نہ ہون امیر انہاں دے اوتے خرچ کرن او غریب صبر کرے امیر خرچ کرے فرمایا غریب نو صبر دا بدلہ عطا کران گے اور امیر نو خرچ کرن دا بدلہ سا دنیا چ بھی عطا کران گے اور آخرت دے اندر بھی اجر عطا فرما دے گا اللہ نے تیسرے سپارے میں ارشاد فرمایا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ فرمایا انہاں لوگاں دی مثال جے رب دے راہ دے اندر خرچ کرتے ہیں جے رب دے راہ دے اندر خرچ کرتے ہیں فرمایا کی مثال ہے فرمایا انہاں لوگاں دی مثال ہے کہ کمثل حبۃ کہ جے ایک دانہ ہوے ایک دانہ ہوے اس دانے دیاں 7 بالیاں بن جان اور 7 بالیاں دے اوتے 100 دانہ لگ جائے فرمایا کمثل حبۃ انبتت 7 سنابل فی کل سنبلۃ 100 حبہ انہاں ہر بالی دے اوتے 100 دانہ لگ جائے فرمایا اللہ دے راہ دے اندر خرچ کرنے والے دی مثال ہے کہ دانہ ایک لایا جائے تے 7 بالیاں بن جان ہر بالی نال 100 دانہ لگ جائے تے بندہ ایک خرچ کرتا ہے کائنات دا رب انہوں 700 گنا عطا فرماتا ہے اللہ انہوں کنے گنا بولو بولو 700 گنا عطا کرتا ہے اے رب دے کرم دی لمٹ محدود نہیں اللہ نے فضل کی لمٹ محدود نہیں اللہ کا قرآن اگلا فرمان فرمایا واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم فرمایا اللہ جنوں چاہے اس تو بھی زیادہ عطا کر سکتا ہے کیوں اللہ وسعت والا بھی ہے کہ اللہ ہر ایک دے دل نو جانن والا بھی ہے اللہ وسعت والا بھی ہے بولو اللہ دلاں دی جانن والا بھی ہے جدہ بندے دا جتنا خلوص ہوئے گا جتنی جیسے بندے دی محبت ہوئے گی او دے برابر کائنات دا رب انہوں ضرور بھی ضرور اجر عطا کر دے گا آؤ اللہ دا قرآن کہندا ہے اگر جڑا بندہ رب دے راہ دے اندر خرچ کردا ہے انہوں 700 گنا بھی عطا فرما دینا وا کہ فرمایا واللہ یضاعف لمن یشاء اللہ جنوں چاہندا ہے اس تو زیادہ بھی عطا فرما سکتا ہے آج کل دیکھو نا جی اگر کسی کو زکات لگیا جائے وہ اگو کہندا ہے کہ ساڑھے اپنے حالات خراب نے میری جی اپنی پوری نہیں پہن دی میرے تو گھر کا راشن ہی بڑا مشکل چلن دیا ہے خدا کی عزت کی قسم ہے اللہ رب العالمین نے اے احکام زکات اس واسطے لاگو کیتے
تاکہ اسلام دے اندر لوگوں کی آپس کے اندر تفریق ختم ہو جائے. آپس کے اندر کوئی آکھے جی میں فلانا لین لاٹا اپنے آپ کو اونچا نہ سمجھے. فرمایا اللہ کی بارگاہ کے اندر نہ زمینہ والا اونچا ہے, نہ جائیداداں والا اونچا ہے, نہ مربیاں کا مالک اونچا ہے. اللہ کی بارگاہ کے اندر وقبائل لتعارفوا, اے برادریاں کے قبیلے صرف تاڑے تعارف واسطے نے. اگر اللہ کی بارگاہ کے اندر کوئی مقام تے مرتبہ حاصل کرنا چاہتا ہے, اللہ قرآن چ بیان کیتا ہے فرمایا اللہ کی بارگاہ کے اندر جدا سب نالوں اونچا مقام تے مرتبہ ہے, فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم. اللہ کی بارگاہ کے اندر وہی قابل عزت ہے, وہی قابل تکریم ہے جڑا لوگاں دے وچوں زیادہ پرہیزگار ہے. جڑا لوگاں دے وچوں بولو زیادہ پرہیزگار ہے, وہ اللہ کی بارگاہ کے اندر صاحب منصب ہے, وہ اللہ کی بارگاہ کے اندر صاحب عزت ہے. وگرنہ بندہ مربیہ کا مالک ہوئے, خدا کی عزت کی قسم ہے اگر اللہ کی بارگاہ کے اندر تقوی تے پرہیزگاری اور ایک قریب تو بھی نہیں گزری, وہ مت سمجھے کہ میں کامیاب ہاں اور کامیابی کا اے معیار نہیں. کامیابی کا معیار ہے بندہ جتنا اونچا ہوئے گا میرے آقا کریم کی طرح اتنا ہی نیما ہوئے گا. میرے آقا سجدے جاندے نے, میرے آقا روندے نے اور دنیا نو پیغام دیتا جاتا ہے. اگر اللہ کی بارگاہ کے اندر سب نالوں زیادہ میں محمد مصطفیٰ کا مقام تے مرتبہ ہے تے اے بھی دیکھو میں محمد نے 5 نمازیں ہی نہیں بلکہ تہجد بھی کبھی نہیں چھڈی, اشراق بھی پڑھے نے, چاشت کے نفل بھی پڑھے نے, اوابیل کے نفل بھی پڑھے نے اور دنیا نو پیغام دیتا ہے جڑا رب کی بارگاہ کے اندر زیادہ سجدے کرنے والا ہے, اللہ کی اطاعت کرنے والا ہے, اللہ کی فرما برداری کرنے والا ہے, اللہ کی بارگاہ کے اندر وہ اتنا ہی مقام بڑھ جاتا ہے.